میرے امام علی مقام دس محرم دا دن دس محرم دی صبح میرے امام علی مقام دی بارگاہ دے اندر سارے شہزادے جاتا لیلہ کے جارے تے جام شہادت نوش پہ کر دے جام شہادت نوش پہ کر دے علی اکبر بھی آیا میرے دو دونوں محمد بھی آئے وارو واری سارے آنے گئے جدو علی اکبر میرے امام دے کول آیا میرے امام دے کول آیا تے آگ کے دستار پاک ارز کر دے بابا میں نوی اجازت دے بو اے جڑی جان رب نے دیتی ہے نا اے جان آنے دے دیر تو قربان کرنی چانا اے شبیح مصطفیٰ کونے اے 18 سال دا حسین دا پتر ہے میرے دو دو پتر جوار جدہ ہوندے نے تے پاپا دیا پریشانیاں مک جاندیاں نے برادری دے اندر سر چکلندہ پیو کہنا کوئی کل نہیں پتر رکھ گیا ہے واہ حسین تیرے سبر تو قربان جاوا او یارو کسے دا ویر چلا جاوے نا او دا لک دور ہو جاندہ سے تے کسے دا پتر مر جاوے نا او لوگ کنا گلہ نیجے کر جاؤ میرے دوت میرا پاک امام علی مقام آپ دا اے نواز آپ دا بیٹا تے آپ دا کڑیل جوان 18 سال دا پتر میرے امام دے سامنے آکے کھڑا ہو گیا تے ہاتھ بن کے رو کے عرض کر دے بابا اجازت دے دینا میں نانے دے دل تو جار قربان کرنی جانا میں اپنے نانے دوا دا وفا کرنا چانا میرے دوست میرے امام علی مقام نے پیرا تو لے کیا اپنی سر تک اپنے پتر والے کیا تے شبیح مصطفیٰ اپنا پترہ تیری ساری شکل میرے نانے دے وے ساری شبیح میرے نانے اتے وے پترہ تیری اجازت دوا عرض کی تھی بابا ایسے بات تے یاد پہ مگنا تاکہ نانے دے دین دا حق ادا کر دے تنے دنے دے ترے آئے سید ہویا سب دنیا خوشک زبان او پھر بھی ود ود جانا دیتیا میرے نبی دیا شہر جوانا او تنے دنے دے ترے آئے سید ہویا سب دنیا خوشک زبانا پھر بھی ود ود جانا دیتیا میرے نبی دیا شہر جوانا آخر کار میرے دوست میرے امام علی مقام اجازت مل گئی فرمایا بیٹا جان تو پہلے اپنی پھپھی کو لے اجازت لے جا پھپھی زینب کو لے اجازت لے جاؤ ماں کو لے اجازت لے جاؤ شہزادہ جا رہے ہیں پہلے ماں دے کول گیا ماں کو لے اجازت مل گئی پھر باپ دے کول پھر اس تو بات پھپھی دے کول گیا تے ماں دے پھپھی نے ایک گل دا صرف ایک گل کی تھی کہہ لگی پترا جا نانے دے دین نور تیری ضرورت ہے اپنی جان نانے دے دین تو قربان کر دے تے جان لگیا ماں کہہ لگی پتر علی اکبر جیم باجی حکم ہوئے او سنیو مسلمانوں او اولاد والیوں سنیو اس ماں دا جگرہ تے او لفظ تاریخ نے لکھی ہے ماں شہر بانوں کہن دیئے پترہ جان جو پہلے کل سن لے جی ماما جی جی امی جی حکم فرمایا پتر کوشش کر دیا کوئی تیر تیری کند دے نہ لگے جیڑی تلوار آئے او جیڑا تیر آئے تیرے سینے دے آوے تے آپ کے لیے نے بے شک پتر اٹھڑے یکھی آدھی تے گھر دا نور اجا اللہ پر اینا ساریاں گلا نالو میں نو پیارا کمنی والا اینا ساریاں گلا نالو میں نو پیارا کمنی والا شہزادہ جس وقت نکلیا نا تو دوم پہ گئی کوئی کیا لگیا لگتا ہے علی المرتضیٰ آگئے علی المرتضیٰ آگئے 680 بندے امام علی اکبر نے واصل جہنم اور او عام بندے نہیں سن بلکہ جڑے انہوں نے جو سب کو بہادر سننا ہو پر 680 بندے آپ نے واصل جہنم اس تو بعد ایک وارہ واپس آئے
اپنے والد گرامی کرو پھر پیار لیا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نواسے امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنی زبان مبارک علی اکبر دے مولے پائی میں پتر اے او زبان جڑی زبان نانا محمد چوس دے رہے تے جا خدا دے والے پھر او زبان چوسی دوبارہ گئے پھر سینکڑوں کفری واسطے جنت دے یزید دی فوج اندر خلبلی مچ گئی کی کیتا جائے ابن سعد کہندے کرو اینو گھیرا پالو اگر علی دلال اگر حسین دا پتر علی اکبر ایسے طرح بھی پھریا رہیا ہو تے شام دا سورج بعد وچ غروب ہوے گا یزید دی فوج دا سورج پہلے غروب ہو جائے گا اس وقت تے گھیرا پا لو چاچ پھرو تیراں دی بستار کر اپنا تیراں دی برسات کر دے وہ ہر ہر پاسوں او پر پر جوسا تے تیراں نال پرو دا تے کر تیم گوڑے اوتے تے دیت نماز کھلو دا تے رہی وچدی بارش تیرا دی میرا پیر یا کے سبحان اللہ رہی وسدی بارش تیراں دی میرا پیر یا کے سبحان اللہ جدو وقت اخیر نماز پڑی تقدیر یا کے سبحان او میکھا اتے مکھن پکانا او یارو ڈاٹا اوکھا اکم میں او بچڑے دے کے دین بچانا اے سخی حسین دکن میں آخر ایک تیر لگا میرے امام علی اکبر آپ زمین پر تشریف لے آئے تے سر سر تے رکھتے تے اللہ تعالیٰ دی بارگاہ دی جان حوالے کر دیتی اور آپ دے جسم دے ٹکڑے ہو گئے دونوں بازو بھی کلم پیر بھی کلم لیدہ لیدہ ٹکڑے آپ دے جسم دے پھئے ہوئے کوفیاں نے ظلم تی انتہا کر شڑی میرا امام جی تو آیا رہا پیر کردہ لاشا لاشا واسدے مسلمانوں 18 سال دا پتر پھر میرے امام نے چادر پائی کہ دے پتر دا بازو پکڑ کے رکھ دے نکوے پتر دا پیر پھڑ کے رکھ دے نکوے کتے پتر دے جناب جسد مبارک پکڑ کے وہ تے جس طرح گوشت کٹھا کری دے اس طرح میرا امام اپنے پتر نو کٹھا پہ کر دے میرا اپنے پتر نو کٹھا پہ کر دے اور جنازے پڑے پڑے تو جدے جوان پتر دا جناز آئے تو مک جاندے لیکن صدقہ جواب حسین کے صبرتوں حسین دے صبر سے صبر سے جاواں میرے امام علی مقام 18 سال دے پتر نو جس وقت ایسے طرح کپڑا بچھا کے گوشت دے ٹکڑے پکڑ پکڑ کے رکھی جا رہے نے میرے امام علی مقام میرے دوستو پاک پچھکڑی بن کے ایسے طرح پچھے پا کے لہو لہان میرا امام آ رہے ہیں میرے دوستو جس وقت اے میرے دوست میرے امام خیمے دے اندر پہنچے میرے دوستو ننی سکینہ پنج ساتھ سکینہ دوڑ دی آگئی کہہ لگی بابا ایتھے تے پانی دا نام و نشان کوئی نہیں سی تو نو گوشت کس نے دیتا آگے بابا گوشت کی دے کھلوے لے کے آئے ہو میرے امام نے جو ہی پچکڑی کھولی نا فرمایا پترا گوشت نہیں آ تیرا ویر آگیا ہی
पुत्रा तेरा वीर आ गया वी तेरा वीर आ गया है तेरा वीर अली अकबर आ गया है मेरे दोस्तों कैसा वक्त है ओ कैसी आजमाइश है मेरे दोस्तों कैसी आजमाइश है मेरे इमाम अली मकाम मेरे दोस्तों जिस वक्त आप नु लेके आए ते आप की मेरे दोस्तों मस्तूरात हजरत सहर बानो हजरत फिजा के देख रहीयां ने अली अकबर नु देख रहीयां ने ते चलदी चल जद पुफी आई ना हजरत ज़ैनब ने जद पुत्र वल वेख्या ते आप पुत्र वल वेख के ते सर मुबारक दे कोल वेख के कहंदी ने पुत्रा ओ वफादार भतीजिया ओ मेरे वफादार भतीजिया बोल ते सही ना ऐ मेरे वफादार भतीजिया बोल ते सही फरमाने वफादार भतीजिया बोल ते सही वफादार भतीजिया बोल ते लई बोल ते सही चुमनावा ज़ुल्फ़ो ज़ंजीर तेरी वफादार भतीजिया बोल ते सही चुमनावा ज़ुल्फ़ो ज़ंजीर तेरी तैनू अपने पुत्र नहीं याद रहने अकबर बुलनी नहीं तस्वीर वफादार भतीजिया बोल ते सही चुम लवा ज़ुल्फ़ो ज़ंजीर तेरी ननु अपने पुत्र ने याद रहने अकबर बुलनी नहीं तस्वीर तेरी मेरे मुस्तफा करीम दा गुलाम वारो वारी सबने जाना पेश कितिया दिन दिन दे दरियाए सैयद होया सब दिया खुशक जुबाना फिर भी बद बद जाना दितिया मेरे नबी दे शेर जवाना अल्लाह अकबर कबीरा आखिरकार मेरे इमाम अली मकाम की दीवारी आ गई मेरे इमाम अली मकाम की जामे शहादत नोश फरमाया इक्तसार कर रहा हूं मेरे इमाम अली मकाम जामे शहादत जिधर नोश फरमा रहे हो मेरे दोस्तों मेरे इमाम अली मकाम दला शाह ए जालिम कदे इधर फेंक रहे कदे उधर फेंक रहे कदे इधर फेंक रहे कदे उधर फेंक रहे मेरे दोस्त मेरे इमाम अली मकाम मेरे दोस्तों लाशा जमीन पे टिकन नहीं दे रहे 9 मिनट मेरे इमाम लाशा जमीन पे नहीं आया इमाम ज़ैनुल आबिदीन दे बैठे हजरत इमाम बकर कहते होंदे सन लोगों सलाम हुसैन उते जेड़ा 9 मिनट ना जमीन ते सी ना जमीन ते सी ना जमीन ते सी ना जमीन ते सी लोकार्त कीती हुजूर दी की वजह फरमाया मेरे पाक इमाम अली मकाम इमाम हुसैन रजी अल्लाह तआला ने ओदा मुबारक जसद इस वक्त सर तो तन जुदा कीता आप असर मुबारक गुफी कदी इधर फेंक दे कदी इधर फेंक दे इस वास्ते फरमाया सलाम हुसैन नु जेड़ा 9 मिनट ना जमीन ते सी ना जमीन ते सी मेरे दोस्त लोग सवाल करते लोग साडे को सवाल करते के तुसी कहंदे हो अली मुश्किल कुशा ने नबी मुश्किल कुशा ने ते फिर इस जगह ते अली क्यों ना आए नबी इस जगह ते क्यों ना पहुंचे सवाल है कि नहीं मैं तुम्हारे को सवाल करना है जवाब के जवाब के जवाब है जवाब के जवाब के जवाब एक इतराज किता जाना ना कि अगर अली मुर्तजा शेर खुदा रजी अल्लाह तआला अन्हु मुश्किल कुशा ने नबी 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 रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दस्तगीरी फरमांदे हैं तो फिर इथे मुश्किल इस तो बड़ी मुश्किल सी क्यों ना आए आए हाय हां मैं कुरान तो जवाब दूं कुरान तो जवाब इस गल नु समझन वास्ते कुरान पढ़ना पए सूरह ताहा अल्लाह ताला फरमाए वहलुल उकदतम मिन लिसानी इस आयत की तफसीर कोई बंदा पढ़ लवे एक नहीं कईयां तफसीरां दे अंदर हवाला मौजूद है एक मकाम है एक इम्तिहान है समझो मेरी गल
ایک مقام ہے او بولو تے سے جو ہے میرے پنڈو بچے ہے جس اللہ ہے اے سبحان اللہ بولو ایک بار ہے انہاں نو پتہ چلے کہ تسی پاسو کو ذرا سبحان اللہ کہہ دو ہے مقام ایک امتحان مقام اور امتحان اور مقام اور امتحان اور جتنا بڑا امتحان ہوئے اتنا بڑا مقام مل جائے جتنا بڑا امتحان ہوے اتنا بڑا مقام مل جائے آؤ ذرا قرآن دی سیر کر لئیے قرآن دی تفسیر دی سیر کر لئیے اس آیت دے تحت جڑی میں تواڈے سامنے تلاوت کیتی ہے محدثین کرام نے مفسرین کرام نے لکھیا اس آیت دی تفسیر اندر حضرت موسیٰ کلیم فرعون نے سب تو پہلے ہاں ملا عورتوں کو قتل کروانا شروع کیتا پھر دودھ دے بچے قتل کروانا شروع قرآن کہنا یذبحون ابناکم ویستحیون نساکم بچیاں نو زندہ رکھ دے سن بیٹیاں نو قتل کر دے دے سن میرے دوستو بڑی بڑی داستان اختصار کر رہا ہوں سمجھاؤن واسطے مثال قرآن تو پیش کرن لگا ہوں میرے دوستو آخر کار میرے دوستو جدوں اللہ نے قدرت دا اظہار فرمانا ہوئے کون ہے روکن والا کون ہے روکن والا آخر کار آپ کی والدہ آپ دی والدہ آپ ایسے خوف دے نال کہ میرے بچے نو اپنا آپ فرعون نے قتل نہ کر دے ون آپ کر دے کم کرن اندر مصروف نے اچانک پولیس آ گئی اچانک فرعون دی پولیس آ گئی تے جناب تلاشیاں لے رہی اگر دی آپ دے گھر دے اندر لکڑیاں دا بہت بڑا ڈھیر سی آپ نے کیتا کہ جناب موسیٰ چھوٹے جے نے آپ نے اس تندور اندر ایک روایت اندر تندور ایک روایت اندر لکڑیاں دا ڈھیر آپ پہ لکڑیاں دے ڈھیر دے اندر اپنے بیٹے نو رکھیا تے حضرت موسیٰ کلیم دے کہ ہم شیرہ سی انہوں پتا نہیں چلے آؤ انہیں لکڑیاں نو اگ لگا دیتی سپاہی تے چلے گئے لیکن لکڑیاں نو اگ لگ گئی ماں نے رکھیا ماں دی نظر پہ گئی تے تڑپ گئی میرے پتر دا پتا نہیں کی حال ہوئے گا اللہ اکبر کبیرہ آخر کار ماں دوڑ دی دوڑ دی گبرائی گبرائی جدہ پتر دے کول پہنچی تے بیکھیا کی اگ جل رہی ہے اسے اگ دے اندر اللہ دا موسیٰ نبی کھیل رہا ہے اگ دے انگاریاں دے نال اللہ دا نبی کھیل رہا ہے ہر پاس ہی اگ دیا کے لیکن اللہ دا نبی مسکرا رہا ہے تے اگ دے اندر کھیل رہا ہے میرے مصطفیٰ کریم دے غلاموں میرے لجپال نبی دی محبت دم بنوالے ہو میرے آقا دی آن پیار کرنوالے ہو سنے آجے اللہ اکبر کبیرہ میرے دوستو کچھ دیاڑے گزرے ماں نو پتہ چل گیا ایتھے میرے بچے دی زندگی خطرے اندر کیوں نہ میں کوئی تدبیر کراؤں لکڑی دا بکس بنایا لکڑی دا بکس بنا کے رب موسیٰ نو بکس دے اندر رکھیا تیدرے نیل دی سپرد کر دیتا ماں سی سوچیا شاید میرا بچہ بچ جائے گا اللہ نے چاہیا کیونکہ بچان والا رب پہ ماں مومنہ سی بچان والا رب دے یقین سی میرا اللہ کوئی تدبیر فرمائے گا میرا اللہ کرم کرے گا اللہ اکبر کبیرہ ہویا کہ میرے دو تو فرعون دا محل دریا دے بالکل کنارے اتے سی فوج اپنے جناب سپاہیاں دے نال فوج دے نال اور بی بی آسیہ دی بیوی اے بی بے قریب بیٹھین تس نظارہ پہ کرتے نے پانی دا اچانک دورو نظر پہی ایک بکسہ چلے آ رہے پہ بکسے وال بیکھے فیرون نے فوجیاں نو بیٹھیا بے خود صحیح کیے دی اندر کہنے جاؤ بیٹھو کیے کس وقت گئے نا بیٹھیا دے کھولیا دے اندر حضرت موسیٰ علیہ السلام سلام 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 اللہ دا نبی مسکرا رہے ہیں
ਫਿਰੌਨ ਥੋੜੀ ਦੇਰ ਸੋਚਿਆ ਤੇ ਬੀਬੀ ਆਸੀਆ ਬੋਲ ਪਈਆਂ ਸਾਡੀ ਔਲਾਦ ਨਹੀਂ ਤੇ ਕਿਉਂ ਨਾ ਇਹਨੂੰ ਪੁੱਤਰ ਬਣਾ ਰਹੀ ਹੈ ਹੈ ਕਿਉਂ ਨਾ ਇਹਨੂੰ ਪੁੱਤਰ ਬਣਾ ਰਹੀ ਹੈ ਵੇਹਨਾ ਇਹ ਤੇ ਤੇਰੇ ਇਲਾਕੇ ਦਾ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਥੋਂ ਚੱਲਦਾ ਆ ਰਿਹਾ ਫਿਰ ਉਹਨੂੰ ਇਹ ਗੱਲ ਪਸੰਦ ਆ ਗਈ ਕਹਿ ਲੈਗਾ ਚਲ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਔਲਾਦ ਕੀ ਨਹੀਂ ਸੀ ਆਖਿਰਕਾਰ ਆਪ ਆਪਣੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਘਰ ਪਲਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਹੈ ਤੇ ਫਿਰ ਰੱਬ ਦੀ ਕੁਦਰਤ ਵੇਖੋ ਕਿ ਆਪ ਦੋ ਦਿਨ ਸਰਦੀ ਤੇ ਆਖਿਰਕਾਰ ਦਾਈਆਂ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਗਿਆ ਤੇ ਆਪ ਦੀ ਅੰਮੀ ਵੀ ਆ ਗਈ ਆਪ ਦੀ ਵਾਲਦਾ ਆਈਆਂ ਤੇ ਵਾਲਦਾ ਨੇ ਦੁੱਧ ਬੁਲਾਉਣਾ ਕਰਨਾ فانوس پر کے جس کی حفاظت ہوا کرے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کا بجھے جسے روشن خدا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے آخرکار ایک دن فرعون کو بڑا پیار آیا جناب موسیٰ نو چکیا تے فرعون دی داڑی دے اندر ہیرے جڑے ہوئے چمکدار ہیرے قیمتی موتی او دی داڑی دے اندر جڑے ہوئے تے جناب موسیٰ کلیم نے زور دی پکڑ کے داڑی کھچی فرعون دی تے فرعون دی داڑی اس وقت اس قدر کھچی تے نبوت دا زور سی فرعون بڑا ٹپیا تے بڑا جناب پڑ پیا کہ اتنی تکلیف ہوئی آخر کار اتنا چھرا پکڑ لیا کہہ لگا اے بچہ ہے جنہیں میری بات سے تباہ کرنی ہے بی بی آسیہ خاتون کول سن کہہ لگیا ظالم انجنا کر معصوم بچہ ہے بچے دی فطرت دے بچے دی فطرت دے ہر چمک دی چیز نو پکڑ دائے انو پکڑن دی کوشش کر دے تیری داڑی اندر چمک دے موتی نے اس وقت دے بچے نے چمک دے موتی وے کے تیری داڑی پکڑ لئی ہے پھر اون کندہ چل میں زمالے نو انہیں ایک پاسے تحک دے کوئلے رکھے ایک پاسے موتی تے ہیرے جوہرات رکھے درمیان اندر جناب موسیٰ علیہ رڑ دے سر رکھ دیتا گیا کہہ لگا اگر اے موتیاں وال گیا تے پھر عام بچہ نہیں بلکہ اوہی بچہ ہے انہوں ذبح کر دیتا جائے گا اگر کوئلے وال چلا گیا کوئلے وال چلا گیا تے پھر اے عام بچہ ہے اے عام بچہ ہے پھر رکھ لانگے آخرکار مسلمانوں اللہ دے نبی جس وقت درمیان دیا ہے چلنے لگے پھر رخ ہویا موتیاں والا رخ موتیاں والا ہویا اللہ نے فرمایا نہیں میرے کلیم اور جنہوں پچھلا سبق یاد ہو دے بولو سلو گالدہ موڑی جنہوں یاد ہے ایک مقام ہے ایک امتحان ہے اور بولو یاد ہے ایک مقام ہے ایک امتحان ہے مقام اور ہے امتحان اور ہے جتنا بڑا امتحان ہوے اتنا بڑا مقام ملدا جے اتنا بڑا مرتبہ ملدا جے او صدقے جاوا موسیٰ کلیم چلنے لگے نا تے درمیان تے پہنچے تے ہو لگے موتیاں ول اللہ نے فرمایا نہیں میرے کلیم ہون چلنا پینا اور میرے واسطے اگ برداشت کرنی پینی ہے آخر کار کچھ روایتاں دے کہ جبرائیل دے ذریعے اللہ تعالی نے اپنے نبی دا رخ کوئلے وال موڑ دتا تے اللہ دے نبی چلدا چلدا کوئلے دے کول پہنچیا تے جدو ہاتھ کوئلے نو لگایا ہاتھ چل گیا اوہی کوئلہ منہ تے پایا منہ بھی چل گیا او میں سوال کرنا مسلمانوں اے اوہی نبی سی جڑا کچھ دن پہلے اگ دیا کوئلے وچ کھیلدا سی پیا اوتھے اگ نہیں سی جلاندی لیکن ایتھے اگ نے ہاتھ بھی جلایا ہے منہ بھی جلایا ہے پتہ چلیا او مقام سی اے امتحان او مقام سی اے امتحان ہے پھر مقام کی ملیا جڑے ہاتھ نال اللہ دے نبی نے کوئلہ پکڑیا او جدے بیدہ بن گیا مو
موجزہ بن گیا اہل علم پڑھے لکھے بندے بیٹھے ہو رب موسیٰ کلیم رات دی تاریکی اندر او سوٹا بغل تو کٹ دے سن تے سورج دی طرح روشن ہو جاندا زمین تے سٹ دے سن تے سب بن جاندا اجدہا بن جاندا سی میرے دوستو جڑا ہاتھ اللہ واسطے چلیا او جدے پیدا بن گیا تے جڑی زبان اللہ واسطے چلیے اللہ نے اس زبان نال کلام کیتی اللہ اکبر کبیرہ پتہ چلیا مقام اور امتحان اور جتنا بڑا مقام ہوئے گا اتنا بڑا میرے دوستو جتنا بڑا امتحان ہوئے گا اتنا بڑا مقام ملے گا میرے دوستو نانے دیا قدیان دے اور میں آ رہا کربلا بلدہ زوکرہ بولو سبحان میرے دوستو نانے دیا قدیان دے سوار ہو کے مدینے دیا سہرہ کرنیا اے مقام حسین دلی بات جنت تو اترانا اے مقام حسین دے سجدے لمبے گھو جانا اے مقام حسین دے دشتو ترہا دے اندر میدانے کربلا اندر گوڑا دیا گوڑیا دیا تھاپا دے اندر حسین دا جسم رل جانا اے امتحان حسین اے نیزے تے چڑھ کے قرآن پڑھنا اے امتحان حسین اے امتحان حسین کیونکہ میرے دوست اس جگہ تے حسین نے بولنا نہیں سی کیونکہ حسین شیر خدا تے پتر سی ایک یا اب دمر جھوٹ تھی جڑا میں کہہ رہا تے سب کیا کروا رہا ایک یا اب دمر شرچی نانے تا دین رہ جائے او دی شاد رہ جائے او دی یاد رہ جائے کٹی جائے اولاد حسین دی عجیب پرنانے دا زندہ اور تمنا گئے میرے امام علی مقام کو پوچھیا تقدیر آئی میرے امام دے کول کہہ لگی اے حسین دیکھتے سہی میں کون فرمایا طرف کرانا کون ہے کہہ لگی میں تقدیر فرمایا تو تقدیر دے سن لے ذرا کن کھول کے میں شبیر میں شبیر ہوں کہہ لگی میں نو بیجی ہے خدا نے فرمایا پھر فکر نہ کر اگر تینو خدا نے بیجی ہے تو میں نو مصطفیٰ نے بیجی تو آجا پھر پڑ پہ گئے آجا پھر جنج جنجلو میرے دوست تو سب کچھ قربان کیتا آسمان مل نگاو میرے امام نے کیتی آسمان مل بے کے میرے امام نے کہ مولا اے پروردگار عالم حسین تیرا حسین تیرا حسین مقام رضا تے کھلوتا ہوئے مولا تو مگتا جا حسین دیتا جائے مگدہ جا حسین دن نہ جائے گا حسین مقام میں اس واسطے میرا امام پانی نو نہیں ترسیا پانی میرے امام نو ترستا پانی میرے امام نو ترستا نہر فرات میرے امام کے قدم بہت جائے گا لیکن مالک کی رضا جنہ دکھاوچ میرا دل پر راضی تے سکھ او نہ تھی آرے دکھ قبول محمد بخشا راضی راضی کہنے نے دکھ ہمیشہ تے سکھ قدائیں دکھ ہمیشہ تے سکھ قدائیں اساں سکھ دکھان تو آرے تے دکھ قبول محمد بخشا راضی راضی درس کی رسہ میرے امام ایساری تقریر کی پیغام دلی خلاصہ کی ہے میرے امام رشاہ
کوجی بھی ہو جائے چاہے اولاد دینی پے تے دے دے مال دینا پے دے دے جان دینی پے دے دے لیکن نماز نہیں جانی چاہیے نماز نہیں جانی چاہیے کوجی بھی ہو جائے قرآن ہے ساری تجارت کیتی ہر کوئی دنیا تے تجارت کریں دا میرے امام نے بھی تجارت ہے کیتی میرے امام نے بھی تجارت کیتی ست تو لے کے تسویں تک میرا امام مال وکیندا رہیا مال بیچدا رہیا تے دسویں محرم نو جدو حساب کیتا تے قرآن منافع ملے صاحب کیتا تے سب کچھ لٹا کے منافع کی ملیا قرآن قرآن اسے واسطے میرے کریم نبی نے فرمایا میں دو چیزاں نہ چھڑیا جے عرض کیتی سونیا کیڑیاں فرمایا ایک اللہ دا قرآن نہیں چھڑنا ایک میری آل نو نہیں چھڑنا ان دو چیزاں دا دامن تو سب پکڑ لینا ہے جنت دا ذمہ دار میں محمد دونوں چیزاں نہیں چھڑنا اس واسطے اسی سارے الحمدللہ چھڑا کیتا تے ایمان ہے آخری شعر سارے مل کے پڑھنا ہے تے انج پڑھنا ہے کہ اپنے پیارے حسین دا غلام ہون دا اعتراف کرنا ہے کہنا ہے یہ دل بھی حسینی ہے یہ کبھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جابی حسینی ہے او الحمد یہ اپنا تو ایمان بھی حسینی آئی شکلہ لے کے بیٹھے ہو نا دو منٹ تو انہوں بیانا گوارا نہیں ہوتا شکلہ لے کے بیٹھے ہو اے ممبرہ دے قرآن اسی پڑھنے ہیں اور اے جڑیاں اے مسجدوں محراب و ممبر اگر آباد نے خدا دی تو مقروض ہے میں بھی مقروض آئی امام علی مقام امام حسین دا اسی مقروضہ ہونا دے کیوں جے کر ہستی رسول دے دو ترے دی آن کربل نہ قربان ہون دی نہ حج نماز زکاة روزہ نہ دین اسلام دی شان ہون دی نہ کوئی ممبرہ تے چڑھ کے قرآن پڑھ دا نہ کوئی ممبرہ تے چڑھ کے قرآن پڑھ دا دے نہ مسجد نہ وچ آزان ہون دی اے صدقی علی دیا صدقی آدھا نہ تے ہستی دی ہستی ویران ہون دی وعدہ کرو یار انشاءاللہ نماز پڑھ حسینی بن کے کہو علانی محمد پتر بیٹھے ہو آج تو بعد انشاءاللہ نماز نشاننے سجاد بلند کر کے کہو انشاءاللہ نماز نشاننے انشاءاللہ قرآن کی تلاوت انشاءاللہ قرآن کی تلاوت نہیں شڑنے اللہ ہم سب سنتا اللہ